السلام علیکم دوستو، میں علی کھرل۔ دوستو، پچھلی ویڈیو دے وچ کافی لوگاں نے کمنٹ باکس دے وچ شعر دی فرمائش کیتی سی تے میں کوشش کراں گا کہ ساریاں دے کمنٹ پڑھ کے، ہک ہک کر کے ساریاں دے نیم دے نال شعر پڑھاں۔ پہلا کمنٹ ہے رانا قیصر فرام پنڈی بھٹیاں۔ رانا قیصر آف پنڈی بھٹیاں، بھائی تہاڈی نذر دوہڑا ہے کہ چلو ٹھیک ہے، تیرے شہر دے وچ تیرے سجن امیر وی رہندن، تے اسے شہر اچ تیریاں زلفاں دے کئی ہور اسیر وی رہندن۔ تے کدی شاہ ہن تیری سنگت چا کیتے، او لوگ حقیر وی رہندن۔ تیرے ناطق تاج محل دے نیڑے جھگی دار فقیر وی رہندن۔ بھائی سلمان چیمہ فرام علی پور چٹھہ، بھائی دی نذر دوہڑا کہ خط ساڑن لگیاں ویکھیا نوں تحریراں رنیاں ہوسن، تے نبھے دور دے ہر ہک خواب دیاں تعبیراں رنیاں ہوسن۔ چھڑا اتنا ہی نہیں، تیری کنس توں لہہ کے تصویراں رنیاں ہوسن، تیرے ناطق ہتھ وی رو پئے ہوسن، تقدیراں رنیاں ہوسن۔ جی بھائی ابرار، پیارے ویر ابرار بھائی فرام قصیصے، بھائی واسطے دوہڑا ہے کہ کدی ویکھی ای چن بے آب ماہی یا رقص کسے بسمل دا، یا تڑپ چکور دی ویکھی ہووی تک چہرہ ماہ کامل دا۔ نہیں تے سنیا ہوسی ادھ راتیں کدی شور کسے پاگل دا، کل منظر جوڑیاں ہک بندئی تیں بن غفران دے دل دا۔ رائے شمشید اقبال آف حسے اول، بھائی واسطے دوہڑا ہے کہ ہائے اندروں سجن مفاد دے بیلی، اتوں انس دے دعویدار ہائے۔ چنگا وقت گواہ ہے منہ دے مٹھڑے میری ذات دے تابعدار ہائے۔ تے پیا ذرا ہک فرق وچھوڑیاں وچ انج سٹ گئے منہ دے بھار ہائے۔ میری میت ونگارویں ملک اٹھا لئی، میرے باسط سجن فرار ہائے۔ بھائی خان آصف علی فرام سرگودھا، بھائی واسطے دوہڑا ہے کہ کاں باغ اچ آلھنا جوڑ وی لے تاں بچے کدی بلبل نہیں بندے۔ گلقند دے قابل کھنڈ وی گھتیاں جیویں اک دے پھل نہیں بندے۔ اور زر مال دے ناطق ڈھگ تے چڑھ کے اچے قد بالکل نہیں بندے۔ تیری چون دے چونویں سر ویچاں، میری پگ دا مل نہیں بندے۔ بھائی حمزہ شیخ فرام حافظ آباد، بھائی واسطے دوہڑا کہ جدوں شاہی دربار توں واپس ہٹیاں، کلہم سدھراں جھڑکی کے، اکھیں اپنے جرم تے روندیاں ہٹیاں، نالے پاک وفا زخمی کے۔ تے ہکو طالب فقرا ہوٹھاں تے آوندا ہا مڑ مڑ پرتی کے، کدے مر گئی اے موت غریباں دی، رجے ودیاں اے سہ چر جی کے۔ بھائی اے ایچ بٹ فرام کالے کی، بھائی واسطے دوہڑا ہے کہ الطاف اساں نکھڑ کے جی نہیں سکدے، اے جگر ہن ہور کناں دے۔ تے کدے ہجر دا سیک پچا سکدن جیہڑے عادی زلف دی چھاں دے۔ تے دھمی نال اس بشر نوں لازمی ویہناں، ہائیں عاشق جس دے ناں دے۔ میں سنیا نظر ودھا چھڈدن دیدار نی رنے ہاں دے۔ بھائی علی حسن بھٹی آف درٹہ عظمت، بھائی واسطے دوہڑا ہے کہ گھتی رکھیے پانی ایریاں نوں، ساجی قد ادھروڑن کان اے۔ مارے وس بے لوث وفاواں دی، توئیں کمر تروڑن کان اے۔ تے میں اجن وی جتن کریندا وتناں، ترٹی ڈور نوں جوڑن کان اے۔ تیرا عجب خیال اے شہر لڑاؤں اے، ہک باسط بوڑن کان اے۔ بھائی شانی پرنس فرام پنڈی بھٹیاں، حال مقیم دبئی، بھائی واسطے دوہڑا ہے کہ جنہاں اوئے دے بدلے جی جی کرنی، جداں سنگتاں سوڑیاں ہاسے۔ جیہڑے غرض توں مٹھیاں جاندے رہے، بھاویں کردے کوڑیاں ہاسے۔ اور جنہاں بے اعتباریاں سجناں دی منزل دیاں پوڑیاں ہاسے، اوہ ناطق ٹرن the ول دسدن، جنہاں کان کتھوڑیاں ہاسے۔ بھائی سلمان چدھڑ، تہاڈی واسطے دوہڑا ہے کہ پابندیاں دی اس جیل دے وچ اچا ساہ وی بھرن دتوئی نہیں۔ تے میرا محسن اپنیاں قدماں وچ جھٹ سر وی دھرن دتوئی نہیں۔ تے میرا پھڑکن ناہی، ہائی پراں دا ماتم، او وی رج کے کرن دتوئی نہیں۔ اسی مڑ کیہڑا عابد آونا ہا، سانوں باہیں وچ مرن دتوئی نہیں۔ بھائی ساجد بھٹی، تہاڈی واسطے دوہڑا ہے کہ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی؟ میں ہوونا نوں، کہیں مننا نوں، تیرے ہر فرمان دا کے بنسی؟ تے کدی تائب دی یاد اچ رو پیوں تاں، تیرے ہنج دے ضان دا کے بنسی؟ او میری جان جناب دا صدقہ سہی، تہاڈی اپنی جان دا کے بنسی؟ بھائی بلال بھٹی فرام پنڈی بھٹیاں، تہاڈی واسطے دوہڑا ہے کہ ایہہ دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی۔ جداں روح رجیا مکھ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ ایہہ تاں منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ بھائی معاویہ مسعود کھوکھر، تہاڈی واسطے غزل ہے کہ مرن توں ڈردے او بادشاہو، کمال کردے او بادشاہو۔ کسے نوں مارن دا سوچدے او، کسے تے مردے او بادشاہو۔ تسی نہ پاؤ دلاں تے لوٹی، تسی تے سردے او بادشاہو۔ ایہہ میں کھڈاری کمال دا ہاں یا آپ ہردے او بادشاہو۔ کلیم ککھاں توں ہولے او نہ، تدے تے تردے او بادشاہو۔ چوہدری وقاص ریاض ہنجرا فرام جسوکی، بھائی واسطے دوہڑا ہے کہ چلو ٹھیک ہے، تیرے شہر دے وچ تیرے سجن امیر وی رہندن، تے اسے شہر اچ تیریاں زلفاں دے کئی ہور اسیر وی رہندن، تے کدی شاہ ہن تیری سنگت چا کیتے، او لوگ حقیر وی رہندن، تیرے ناطق تاج محل دے نیڑے جھگی دار فقیر وی رہندن۔ بھائی ہارون اعوان، تہاڈی نذر دوہڑا ہے کہ اساں تیریاں تے توں جگ دیاں باسط، گلاں منیاں نکھڑ گیوسے۔ توں اندر وسا لئیاں ون پچھیاں، بدظنیاں نکھڑ گیوسے۔ تے سوہاں غیر دے حکم تے ازل دیاں، توں بھنیاں نکھڑ گیوسے۔ شاہی ویکھ کے کر گیوں غربت توں، جداں کنیاں نکھڑ گیوسے۔ بھائی بابر بھٹی اور ویر انس اکبر دے واسطے دوہڑا کہ ایہہ دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی۔ جداں روح رجیا مکھ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ ایہہ تاں منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ رائے عامر شہزاد کھرل بھائی واسطے دوہڑا کہ کدی لیکھ اچ لکھی ہوئی ہار نہ ہوندی، بھلا کوئی بندہ گل پرتائے ہا۔ بھری شاہی اچ شاہی دیاں مالکاں نوں انج کوچ دے حکم سنائے ہا۔ اور خوددار دے ہتھ مفلوج نہ ہوندے، کوئی کیوں ہر گل منوائے ہا۔ ہوندے باسط بخت تاں ہر لگدا پلکاں تے چاڑھ بہائے ہا۔ بھائی قربان کھوکھر فرام اوکاڑہ، بھائی واسطے دوہڑا ہے کہ اللہ پاک نی واہو خوشحالیاں رکھی، میں صدمیاں نال نبھا لیساں۔ تیتھوں نکھڑ کے 14 طبق جدائی دے، بھاویں بھار ان گنجا چا لیساں۔ اور تیرے شہر اچ وسن دی ضد چھڈ دیوے، دل بسمل نوں سمجھا لیساں۔ تینوں غیر دی شاہی پچ گئی تاں میں وی جگر دی پیڑ پچا لیساں۔